اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دی پیش خدمت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 17واں سپارہ سورت دا نام سورہ انبیاء۔ اللہ رب رحمان نے اس مقام عظیم الشان نو آمنہ دلال جناب محمد الرسول علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ دعا کرو اللہ میرے سمیت جن مسلمان بیمار نے اللہ تمام نو صحت کاملہ عاجلہ نصیب فرما۔ میرے بھائی جیڑی آیت پڑھی ہے اے دے اندر اللہ رب رحمان نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد وج کے کہو صلی اللہ علیہ وسلم دی ایک صفت نو بیان فرمایا ہے، ایک وصف نو بیان کیتا ہے، آپ دے ایک اوصاف نو بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے دنیا دے او لوگو میرا محبوب دنیا تے آیا او سارے جہان واسطے رحمت بن کے آیا۔ جہان چار نے، ایک عالم ارواح ہے، ایک عالم دنیا ہے، تیسرا عالم برزخ ہے، چوتھا عالم حشر ہے۔ اللہ فرماندے نے چواں عالمہ وچ میرا نبی رحمت بن کے آیا ہے۔ جویں عرشاں والا رب سارے جہاناں دا رب ہے، اسی طرح میرا محبوب سارے عالماں دا محبوب ہے۔ جس طرح میں خدا دی خدائی ہے، اسی طرح میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ اللہ سارے جہانہ واسطے رب کیویں میں او کافراں دا وی رب تے مسلماناں دا وی۔ آواز آئے نا ذرا، کافراں دا وی رب تے مسلماناں دا وی، جیڑے انہوں من دے نے اونا دا وی رب تے جیڑے نہیں من دے اونا دا وی رب۔ اللہ
منن والیاں نو بھی عطا کردا ہے تے جیڑے نہیں مندے انہاں نو بھی عطا کردا ہے۔ کیویں کر کے عطا کردا ہے؟ زمین تے بد بھی نے تے نیک بھی نے، رب دے عبادت گزار بھی نے تے نافرمان بھی نے۔ اللہ نے آسمان دے اتے دو دیوے بال دیتے نے، ایک سورج دوسرا چند نے۔ اے دوویں روشنی ہر کسے دے گھر تک پہنچاندے نے۔ انج نہیں ہویا کدی کہ رب نے کیا ہوئے او سورجا اے گھر میرے مر چانن لانائی، آ گھر ابو جال دا ادھر چانن نہیں لانا۔ سارے بول کے جواب دیو کدی انج ہویا؟ انج نہیں کدی ہویا۔ یا اللہ نے ایک کیا ہوئے اے منو من دے تے اینو رزق دیواں، اے نہیں مندہ اینو رزق نہ دیواں۔ او بلکہ رب تے او رب او اپنے بندیاں نو آزماندا ہے، انہاں دا امتحان لیندا ہے۔ اللہ اپنے آنو تے کدی گنڈیاں نال، کدی ٹماٹراں نال، کدی مرچاں دے نال انہاں نو کھوا کے انہاں دے منہ وچوں اے کہلواندا ہے الحمدللہ۔ جنوں سمجھ آئیے تے جنوں آندا اے کلمہ او آکے ہاں الحمد، نہیں اجے آواز نہیں آئی۔ جیڑا رب والا ہے او رب دا رزق کھا کے کی آندا ہے الحمدللہ۔ مولوی دے منہ وچوں مولوی واسطے دعا نہیں نکل دی تے جے میں کیتی ہے تے تسی آمین کہہ دیو۔ اللہ قاری صاحب دی زندگی دراز فرما۔ او کو مولوی سی نا تے مولوی لگا پھرے ہاتھ پچھے بن کے بلیا سڑیا، انہوں مقتدی آندہ ہے مولوی صاحب کو پڑھے لکھے بھی ہے وہ، توجہ ہے جے، مولوی صاحب کو پڑھے لکھے بھی ہے وہ، آندہ ہے سڑیا بلیا میں لگا پھرنا۔ اے علم دا ہی ساڑ چڑھے ہے منو، یک من علم را دامن عقل باید، ایک من علم ہوئے تی انہوں استعمال کرنے واسطے 10 من عقل دی لوڑ ہوندی ہے۔ لو ذرا قرآن سن لو تے ایس مجمع وچ سبحان اللہ دی بہار آ جائے، عرشاں والا رب عرشاں تے راضی ہو جائے، کیونکہ او دی میں تعریف بیان کر لگا۔ اللہ فرمان دینے الحمدللہ رب العالمین، تے مولا دا ترجمہ کی کر دینے دو دیوے اسمانہ اتے، دو دیوے اسمانہ اتے، کر کر چانن لاول، جو جو بندہ جت وال جاوے نال برابر جاول،
عابد زاہد کافر ظالم رب دا واسطہ جے دھیان میرے وال ذرا عابد زاہد کافر ظالم نافرمانی والے سب سرکاری لنگر کھاول تے پالن والا پالے میرا رب کون ہے ذاتاں عملاں پاروں جے کر پروانیوں دلہ تے لکھ کے لے جاؤ ذاتاں عملاں پاروں جے کر ود کٹ رزق پہنچاندا رب العالم کیویں سداندا تے رازق کیا نہ جاندا الحمدللہ رب العالمین اللہ سارے جہانہ دا پالن والا ہے تے جتھے گل آئی کعبۃ اللہ دی کعبہ بھی ہدایت دا ذریعہ سارے عالماں واسطے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین آمین سبحان اللہ ذرا ہولی آندے ہو سارے تندرستی بیٹھے ہو نا بیمار نہیں بولدا پر بیمار تو آڈے سامنے بولدا پیا تندرست چپ کر کے بیٹھے نے تندرست میں ہن ویکھنا کیڑا تندرست ہے کیڑا سبحان اللہ آندا ہے ان اول بیت اللہ جیڑا آکھے نا اللہ انہوں اے سال مکے دا میدان عرفات دا حج نصیب فرما ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ پونڈ والے ذرا میرے تے ترس کر تھوڑی جی آواز کھول یار ذرا میں بیمار بندہ پیسیاں واسطے تو کھولنی اللہ واسطے کھول دے ذرا جیڑے مسجد نبوی منارے نے نہیں بولے جیدہ جان نو دل کر دے آکے ہاں جیڑے مسجد نبوی منارے نے تیری رحمت باغ کھلارے نے کھاواں ملیاں نبی پیارے نے
نالے صدیق فاروق سہارے نے بھائی صادق گل صاحب اگلی گل سنوائے تیری رحمت باغ کھلارے نے تھاما ملیاں نبی پیارے نے نالے صدیق فاروق سہارے نے بقی وچ لیٹے قائد ہمارے نے اوتھے کملیاں وانگوں پھرا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے بلا مولا گل سن لو میں دسنا یہ جانا میرے آقا آئے اللہ کی فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین اے میرے سونیاں سارے جہانہ واسطے تینوں رحمت بنا کے بھیجے ہیں لوگوں گل ایک نوٹ کر لے آجے کئی مولوی منو آندے نے ہن بڑا سکون ویچی جڑا قابو آیا ہے کیتیاں نو پھڑے ہے تے کئی پتہ کی آندے نے ساڑی مخالفت کون نہیں کردہ میں کیا کدی خسریاں دی بھی ہوئی ہے او جیڑا مرد ہوئے مخالفت ہمیشہ ہو دی ہندی ہے حق گال آمینہ دا لال بھی کرے تے لوگ گالیاں انہوں بھی دین دینے پتھر آمینہ دے لال نو بھی مار دینے تے کئی آندے نے ساڑی واز تو کسے نو کوئی پیڑ نہیں ساڑی مخالفت نہیں جیڑا اے آندہ ہے نا کہ میں حق بھی بیان کرنا تے میری مخالفت بھی نہیں انہوں چاہی دے اندر وڑ کے رب اگے رووے یارو گل جوڑ کرن والی جے سٹن والی نہیں حق بھی بیان کرے تے مخالفت نہ ہوئے یہ تو پتہ لگ دے کو دال وچ کالا کالا ہے دال وچ کالا کالا نہیں ساری دال ہی کالی ہے او جیڑا حق گل کرے او دی مخالفت بولو ہندی ہے میرے آقا نو بھی 3 سال واسطے شیب ابی طالب وچ قید کر دیتا گیا تے جدو میرے آقا اتھوں نکلے میرے آقا طائف دے علاقے وال رخ کر لیندے نے تے میرے آقا حضرت زید رضی اللہ تعالی عنہ نال نے جدو میرے آقا طائف دے علاقے وچ پہنچ دے نے اتھوں دے 3 سردار نے تے 3 ہی آپس وچ پرا لگ دے نے آقا ایک نو آندے نے کہہ دے اللہ اکوئی یہ حاجت روا ہن ادیاں نہ بولنے حاجت روا مشکل کشا اکوئی یہ عبادت دے لائق اکوئی یہ سجدے دے لائق بولو نفع نقصان دا مالک بھی اکوئی یہ تے او کون ہے آواز آئے ذرا او کون ہے اللہ اللہ تے کل ہن جواب آئے اللہ تے آواز آئے اللہ تے کلتے اللہ او آندہ میں تینوں ماندہ ہی نہیں
جدا پیو دنیا تے کوئی نہیں، رب نو تو یتیم ہی لبا سا نبی بنان واسطے، جدی ماں بھی دنیا تے کوئی نہیں، آقا دوسرے دے کول جاندے نے، اینو بھی اللہ دی توحید دی دعوت دین دے نے، اے آندہ رب نو تو ماڑا غریب لبا سا، تیرا کر سونے دا ہونا چاہی دا سی، چاندی دا ہونا چاہی دا سی، ایڈے ماڑے نو میں نبی نہیں من دا، آقا اے دے کولوں تیسرے کول جاندے نے، انوی جا کے آندے نے کہہ دے لا الہ الا اللہ، اللہ دے علاوہ حاجت روا، ڈر کے بول دیو یارو، حاجت روا اللہ دے علاوہ کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، ایوی نہیں مندہ آندہ میں تیرنا گالی نہیں کرنی چاندہ، میرے آقا فرماندے نے اپنی قوم نال گل نہ کرے آجے، کی مقصد جڑے چودھری ہوندے نے اونا جڑے اپنے مزارے رکھے ہوندے نے، جدو کوئی اہم موقع ہوندہ ہے جویں چودھری آندے نے اونا دے مزارے انج کر دے نے، ووٹ وغیرہ اونا دے کہنتے دین دے نے، اونا دی گل دے مگر چل دے نے، تے میرے آقا جدو ایتھوں نکل دے نے، اینا ظالمانے کرائے دے گنڈے منگوا کے، اینا جناب کرائے دے بدماش منگوا کے، میرے پیغمبر دے مگر لگا دیتے، اونا دیاں چولیاں وچ پتھر پا دیتے، تے حاجیاں نو پتہ طائف دی آبادی دو پہاڑاں دے درمیان وچ اینا مکانہ دیاں چھتاں تے گنڈے کھڑے کر دیتے، انہاں نو بھی پتھر دے دیتے، تے میرے پیغمبر دے مگر لگا دیتے، نالے میرے نبی نو پتھر مار دینے، نالے آندے نے نعوذ باللہ اے دیوانہ مجنون کتھوں آگیا ہے، اے پاگل کتھوں آگیا ہے، تے میرے آقا آندے نے اللہ اے منو امین بھی آندے سن، دیانت دار بھی آندے سن، شرافت دا پیکر بھی آندے سن، اللہ منو شرافت دا مجسمہ بھی آندے سن، اللہ سونیا آج میرے مخالف کیوں ہو گئے نے، اللہ فرماندے نے انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون، اینا کو زور ہور لا کے پھر آکھو، اور میں چاہنا تسی اپنیاں چولیاں رب دی رحمت نہ پھر کے کھڑو، اللہ دینے انہم کانو اذا قیل لہم لا الہ لا، آواز آئے لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُوا آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ، اے میرے سونیا جدو تو کلے اللہ دی دعوت دینا، اللہ کلے نو حاجت روان ہے، اللہ کلے نو مشکل کشان ہے، نفع نقصان دا مالک کلے اللہ نو آنا ہے، سونیا او دوئے تینو گالیاں بھی دین دینے، تیرے تے پتھر بھی برسان دینے، او دو تیرے تے ظلم و ستم بھی کر دینے، سونیا تیری ذات نہ لینا نو اختلاف کوئی نہیں، تیری دعوت نال اختلاف ہے، انہیں نہ پتھر مارے میں تے
سیرت دیاں کتاباں وچ پڑھیا میرے آقا زخماں نال چور ہو کے زمین تے ڈگ پیندے نے اے بدماش لٹیرے اگے ود کے آقا دے بازواں وچ دوواں وچ ہاتھ پا کے اٹھا کے تے ٹور دینے جدو آقا ٹور دینے اے ظالم پھر پتھر مار دینے تے نالے آندے نے مار ہاں نارا رب دی توحید دا کیویں کلے رب دی دعوت دینا کیویں کلے رب دا اعلان کرنا ایک ویلا ہوندا میرے آقا تے غشی تاری ہو جاندی ہے آقا بے ہوش ہو جاندے نے حضرت زید رضی اللہ تعالی عنہ آقا نو کندھیا تے چوک کے طائف اندر ایک باغ انگوراں دا اوتھے لے آندے نے تے میرے آقا بے ہوش نے تے جدوں میرے آقا نو ہوش آندا ہے آقا آسمان وال ویندے نے ایک بدل دا ٹکرا نظر آندا ہے آقا او دے وال دھیان کردے نے او دے وچ جبرائیل نظر آندا ہے جبرائیل عرض کردہ سونے اجازت دے وہ میرے نال پہاڑاں دا فرشتہ بھی آیا ہے اے میرے سونے اجازت دے وہ انہوں پہاڑاں چے رکھ کے پی دئیے اجازت دے وہ انہاں دی بستی اٹھا کے لے جائیے آسمان تو الٹا کے سٹ دئیے اگر اجازت دے وہ پر مار کے سمندر چے غرق کر دئیے تے میرے آقا فرمان دینے اے جبرائیل میں جو کمانگا رب مان لوے گا رب مان لوے گا جناب جبریل عرض کر دینے سونے تسی کہہ کے تے ویکھو ایک واری پھر پیار نال سونے تسی کہہ کے تے ویکھو تے حضرت زید آندے نے اللہ دے نبی جی اینا بڑا ظلم کیتا ہے اینا واسطے بد دعائی کر دے ہو تے میرے آقا فرمان دے نے انی لمبوئی استو دانل انی بوئستو لم دائیل اے زید میں نواستے کہرو غضب بن کے نہیں آیا میں نواستے رب دا عذاب بن کے نہیں آیا انی بوئست لم دائیل اللہم اہدی قومی فإنہم لا یعلمون ایک گل دی وضاحت کر دیاں کہ فالج دی وجہ تو کئی دفعہ جملہ میری زبان تو ادا نہیں ہوندا اس گل تے اگر کوئی ہو جاوے تو اللہ واسطے معاف کرے آجے حضرت زید نو آقا دینے اے زید بیٹیا میں انہا واسطے کہرو غضب بن کے نہیں آیا میں انہا واسطے رب دا عذاب بن کے نہیں آیا تے مولانا گل بڑی پیاری کر گے فرماندے نے بچے بڑھے جوان تمامی ظلم پہ کمان دے نبی محمد سرور اتے پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا تے وغدہ جویں پر نالا اے حالت ویخ فرشتے روئے تے کمبیا عرش تالا اے
ایک فرشتے آکھے یا حضرت دیو اجازت ملو کراں فنا میں اینا تائی جنہ نے مارے تینو ہاتھ اٹھا کر نبی اللہ دے کر دے ہو دعائی اے طائف وچ وسن والیو تانوں خوش رکھے رب سائیں اللہ آسمان تو بول کے کی آندے نے سونیا تسی کی کر دیتے ایک کی کر دے سونے محبوبہ تسی کی کر دیتے ایک کی کر دے پاک خدا فرمایا تساں جو منو فضلوں اپنے رحمت آپ بنایا تکبیر شان مصطفیٰ بیٹیاں بے کے تڑپ جاندیاں نے ابا جی کی ہویا آقا فرماندے نے بیٹیو میں اللہ دی توحید دا اعلان پیا کردہ سا ابو جال نے منو پتھر مارے ہے انہیں منو چنگا مندہ بولے ہے تے بیٹیاں دیاں نے ابا جی انہوں نہ کیا کرو جو تسی دعوت انہوں دین دے ہو او دعوت سانو دے لیا کرو اسی من بھی لوائیو اللہ دی توحید دا اعلان کرنا تے میریاں ضرورتاں بن گئیاں نے میں انہوں بیان کرن تو بعد نہیں آ سکدا انہیں پتھر ماریا تے نالے آندہ ہے کوئی جیڑا میرے کولو بدلہ لوے منو پوچھے حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لونڈی جیڑیے اپنے مکان دی چھت تو ویندیے پئی شام دا ٹائم ہویا حضرت حمزہ شکار کھیڑ کے واپس آئے نے موڑے تے کمان رکھیے تے لونڈی آن کے کی آندیے وے امیر حمزہ اج دے بعد اپنے آپنو سردار نہ کہلائیں اج دے بعد اپنے آپنو سردار نہ خوائیں آندے نے گل کی ہوئی ہے آندیے آج ابو جال نے تیرے پتیجے محمد حضرت میرے حمزہ میرے پیغمبر دیتا ہے جی لگ دینے اے عربی زبان وچ لفظ ام جیڑا چاچے تے وی تے تائے تے وی بولیا جاندہ حضرت میرے حمزہ نو لونڈی آندی ہے انہیں آج انج دی بکواس کی تیئے انج دی انہیں جملے کہنے تے نالے ہانگرے مار دا گیا کیڑا منو پوچھن والا تے مولانا اس گل دی ترجمانی کر گئے کی آندی ہے لونڈی مر جاؤ قریشیو ڈوب شرم جا کھا کے مر جاؤ قریشیو ڈوب شرم جا کھا کے محمار کے جے اج عبداللہ ہندہ پھڑدا للکرہ مار کے
مر جاؤ قریشیو ڈب مر جاؤ قریشیو ڈب شرم جا کھا کے تال مار کے جے اج عبداللہ ہندا پھڑدا للکرا مار کے کون اج مدد کرسی اس نادار دی چوک مدینے والے احمد سردار دی حضرت امیر حمزہ نو لونڈی آندی ہے امیر حمزہ گل نوٹ کر وے تے سویرے اٹھ شکار نو جامدہ تے سویرے اٹھ شکار نو جامدہ پچھوں یتیم تینوں یتیم اتے ترس نہیں آمدہ اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے اویں کمان پھڑی تے ٹر پے بدبخت ابو جال بیت اللہ دے قریب اپنے یاراں وچ بیٹھ کے آندا ہے آج میں میرے کولوں سوال کرے اینی دیر نو حضرت امیر حمزہ اے دے قریب پہنچے نے اے دے سر تے کمان ماری ہے حضرت امیر حمزہ صرف نبی دے تایا ہی نہیں سن لگ دے میرے پیغمبر دے دودھ دے ویر بھی لگ دے سن آندے نے وہ بدبختہ تینو جرت کیویں ہوئی تو میرے پرا تے ہاتھ چکے ہے میرے پتیجے تے ہاتھ چکے ہے انہوں زخمی کیتا تے بدلہ لے کے واپس آ گئے تے بدلہ لے کے آئے تے آ کے آندے نے اے میرے محاہو علیہ وسلم خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آیا تے میرے آقا فرماندے نے چاچا کادا بدلہ لے کے آیا اہے ابو جال نے جڑا تیرے تے تشدد کیتا ہے میں اس بدبخت دا سر پاڑ آیا میں انہوں انجنج گل کر آیا تے میرے آقا کی آندے نے میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے مکے دے کافر پاویں چن چن کے مار دے چاچا میں نہیں ہوں راضی پاویں مکہ اجاڑ دے مکے دے کافر پاویں چن چن کے مار دے مینوں جے راضی کرنا کلمہ پکار دے مینوں جے راضی کرنا کلمہ پکار دے اے گل سن کے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے احمد سردار دی امیر حمزہ نے جے پہلا کلمہ نہیں پڑھیا اے گل سن کے اگو کی آندے نے جے انج تو راضی میری اکھان دے تارے ایک واری پھر ذرا جے انج تو راضی میری اکھان دے تارے کلمہ پڑھا دے منو رب دے پیارے
حمزہ نے پڑھیا کلمہ نعرہ مومنا نے ماریا ہن مومن نعرہ مارو ہاں کیڑا مار دا پلا انج تو راضی میری اکھاں دے تاریا کلمہ پڑھا دے منو رب دے پیاریا حمزہ نے پڑھیا کلمہ سبحان اللہ جنوں خوشی ہے نا وہ آکے پھر حمزہ نے پڑھیا کلمہ نعرہ مومنا نے ماریا لا الہ دی بولی ویکھو کال جے ٹھار دی آواز ہوندی ہے وما ارسلناک الا رحمت للعالمین سارے جاگ دیو گل میں مکان لگا فلسطین تے ظلم نال آمین نال مسجد گونج اٹھے اللہ فلسطین دی امداد فرما اللہ عالم اسلام دے حکمرانہ نو غیرت عطا فرما دو گلان دا وعدہ لینا ہے تو آڈے کولوں اپنے واسطے نہیں فلسطین دے مسلمانہ واسطے ہاتھ کھڑا کرو جمائی یہودیاں نو جان دیئے کیڑا بندہ جیڑا اللہ دی رضا واسطے تے فلسطینیاں دے نال محبت وچ وعدہ کردہ آج تو بعد ٹوٹل تے شد تے فلسطینیاں دی حمایت وچ وعدہ کرنا آج دے بعد کوئی میں کر سکنا ہے اللہ اے پتہ نہیں کیڑے کیڑے آئے نے اللہ کتھوں کتھوں آئے نے عرشہ والیا تیرا وعدہ ہے کہ میں دعاواں سننا قبول کرنا اللہ اسرائیل یہودی جڑے نے اللہ انہاں دا بیڑا غرق فرما تے فلسطین نو اللہ رہائی نصیب فرما اللہ انہاں دی غیب وچوں امداد فرما میں ان الفاظ تے اکتفا کردہ ختم کرنا میرے برادر میرے بڑے قابل ساد احترام مکرم محترم حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی وہ تشریف فرمانے وہ انشاءاللہ ہم تو اڈے سامنے اپنا خطاب فرمان کے تمام دوست احباب سن کے دعا کر کے جایا جے واخر